ادھر ویکھو یہ لعنت ہے بہت بڑی نسب دوستے غرور کرنا. مصطفیٰ پہلو ہی سبق دے گئے نے. اے قریشیو اے سارے بلا کے حضور نے فرمایا خبردار یہ نہ کرنا قیامت نو تسا نسب لے کے آو لوگ عمل لے کے آون. رسول نے اس دن نسب نو قتل کر کے چھوڑ دیتا ہے. رسول دس دیتا ہے محمد دی بارگاہ وچ شریعت چلتی ہے ادب چلتا ہے نسب نہیں. امام بری سرکار دا اے ویکھو دوستو آپ نے صفحہ نمبر 337 دے اوتے ادب دے حق وچ لکھیا ہے تے نسب دے فخر غرور دے خلاف لکھیا ہے. چند اشعار سنانا امام بری سرکار صفحہ نمبر 337 دے اوتے لکھدے نے آدمی را نہ فخر بر نسب. یہ وزن نام حق کتاب پڑھائی جاندی درس نظامی چھوٹے بچیاں یہ وہی باہر تو وہی بدل. آدمی را نہ فخر بر نسب شرف ابن آدم از ادب. فرماندے نے آدمی واسطے فخر نسب دے اوتے نہیں. آدمی دا انسان دا ناز نسب دے برادری نہیں بھاویں سید بھی ہوئے. آدمی دا ناز اصل ہے تے نسب دی بجائے ادب ادب ادب. جے ادب مل گیا تو سمجھو باعث فخر دولت مل گئی. جے ادب نہ ملیا تو نسب کوئی فائدہ نہیں دے سکے گا. سنو اور سکولی سیدہ کا پٹھا بہا دیتا ہے. سکولیاں نے تعلیم مصطفیٰ ہی لگ گئی نا. تو جدو انگریز یہودی دی پڑھائی آئی تو اس لانتی دی پڑھائی دے اندر نسلی تفاخر کھڑا ہے نسب دے اوتے غرور کھڑا ہے. اس نسب دے غرور نے اس لانتی نو سید الانبیاء دے مقابلے چ لے آندا. تے جیڑا سید اس نسل دے غرور دے رہے گا اللہ دے غضب چان کے اور نبی دے دین شریعت دے مقابلے چ قاتل بن جائے گا. وہ کدی عزت نہیں وہ ذلت پا جائے گا. عزت انہیں پانی ہے جنہیں محمد دے ادب شریعت دا لحاظ رکھنا ہے. آدمی را نہ فخر بر نسب. امام بری سرکار بول رہے ہیں وہ لکھ گئے چشتی سنا رہا ہے کسے کنجر لکھیا ہے تے کنجری نے سنایا ہے. پری پری امام بری چھڑ کوٹی قسمت کرو کھری لاکھ لعنت. انج کھوٹیاں قسم دا کھریاں نہیں ہوندیاں او مردود ہو. کھوٹیاں قسم دا اس لئی کھریاں ہوندیاں نے جس لے نہ بابیاں دے راہ دے ٹر پو. آپ فرماندے نے آدمی را نہ فخر بر نسب شرف ابن آدم زادہ بس. فخر نام و نسب چکار آید آدمی زاد را ادب باید. مرو ستیاں بیماریاں قسم ذات بھی کر گیا نا. انہاں مینوں جلال تے قہر تے غصہ چڑھدا ہے نا کہ میں انہاں سجدہ نو جیڑا رسول دی شریعت دے مقابلے آندا ہے تے سید ہون دے فخر کردا ہے. میں ٹوٹے کر دیاں اودے ٹوٹے. ادھر ویکھو یہ لعنت ہے بہت بڑی نسب دوستے غرور کرنا. مصطفیٰ پہلو ہی سبق دے گئے نے. اے قریشیو اے سارے بلا کے حضور نے فرمایا خبردار یہ نہ کرنا قیامت نو تسا نسب لے کے آو لوگ عمل لے کے آون.
رسول نے اس دے نسب نو قتل کر کے سٹ دیتا ہے. رسول دس دیتا ہے محمد دی بارگاہ وچ شریعت چلدی ہے، ادب چلدا ہے، نسب نہیں. خوشامدہ کر کر کے سجدہ دیا پٹھا بہا دیتا ہے. سنو ادھر ویکھ، میں گل تاریخی کرنا چاہنا بڑی عجیب. دو حکومتاں سن اسلام دیاں مسلماناں دیاں دنیا دی. ایک سلطنت عثمانیہ سی عرب دو، ایک سلطنت مغلیہ سی ہندوستان دو. وہ ایویں ہے کہ نہیں؟ سلطنت عثمانیہ ختم کرائیے سید نے وہ مکے دا شریف، وہ برطانیہ نہ رل کے تے اسلام دی حکومت مکوائی سو. یہودیاں نہ رل کے اسلام نال غداری کیتی. رسول دی امت نو قتل کرایا ہے، رسول دی شریعت نو قتل کرایا ہے. یہودی دی عرب دے اوتے ہمیشہ حکومت قائم کرائی ہے. وہ شریف مکہ سی، حسین او دا نام سی. شریف مکہ حسین مکے دا حاکم نائب. عثمانی سلطنت والیاں رحم کی عزت کیتی. وہ مکے مدینے دا حاکم بناندے سن سید نو تاکہ رسول نانے دے دربار دے اوتے حاضر رہے تے خدمت کرتا رہے. ایڈا لانتی سور نکلیا، سور کتا نکلیا، کتے تو بھی بھیڑا نکلیا. وہ یہودیاں نال رلیا تے رسول دی امت تے شریعت تے حضور دے روزے نو یہودیاں دے ہتھاں وچ دے دتا. بدبخت ہوئے گا وہ سید جڑا جنہاں دے ہاتھ چومن تے خوش ہوئے. قسم اس ذات دی کر کے آنا جڑا خوش نصیب سید ہوئے گا وہ آکھے گا ظالمو میرے ہاتھ نہ چومو، میرے نانے دی شریعت زندہ کرو. بد عمل بے ایمان جویں بندے جاندے نے اوویں وہ ہاتھ چوماون تے خوش رہندے نے. ادھر ویکھو. اور دوسرا ایتھے ہندوستان دی سلطنت ساڈے ہتھوں مسلماناں دے ہتھوں کیویں گئی ہوئے پتہ ہی؟ میر جعفر کون سی؟ وہ بھی سید سی. وہ گڑا پونے خدا دا انہاں تے، انہاں دے گڑا پوے لعنت پوے خدا دی جنہاں رسول دے نال جنگ لئیے. او میں ہزار بار آکھاں گا یزید دی ٹٹی انہاں تو چنگی یزید تے مڑ بھی قسطنطنیہ کافراں نال لڑی ہے. مردودو یزید کافراں نال لڑے، تو کافراں نال رل کے مسلماناں نال لڑے. تو سید ہو یزید رکھ لعنت. چوڑیا تو نانے دے مقابلے میں مردودا رسول اللہ دے مقابلے میں آون والا وہ کتے تو ذلیل مرتا ہے. تے بھاویں موچی ہوئے، بھاویں تیلی ہوئے، بھاویں جلایا ہوئے، جے محمد دا غلام بن جاوے تے فرشتے تو ہی بات عزت پا جاتا. ویا مدثر شاہ، ویا مدثر شاہ آندا میں کاظمیہ تے میرے بڑے نے، تینوں شرم نہیں آئی اپنے بزرگاں دا سبق پڑھدے؟ آ تیرے بزرگ سبق تو حضرت صاحب دے آستانے دے اوتے عرس دے اوتے کہنا اسی سیدہ سانو نہیں چومدے، اسی سیدہ سانو. نسیم صاحب کہندا میں کنا نال سنیا وہ بدبختا تو سکولی ہے، تیری کوئی نسبت نہیں پیر کاظم نال. انہاں نو نسبت ہے جڑے فرماندے نے فخر نام و نسب چکار آیت. نام دے نسب دا فخر کیڑے کم آوندا ہے؟ آدمی ذات را ادب باید. آدمی دے پتر نو حضرت آدم دی اولاد نو ادب چاہیے، نسب نہیں چاہیے. نبی سونے نے فرمایا جڑے بندے دے اندر برادری دا غرور ہوگے، فرمایا او دے اندر جاہلیت دا حصہ ہے.
کیڑی گل سمجھاواں میں؟ انا مراد مراتب شاہ دے چوم چوم پیر پٹھا پایا جے او ڈنگر دا ڈنگر آئی آ سیدی سبق دے ویخ کیوں لکھ رہا ہے فرق در آدمی یو در حیوان نبوت جز بدب یقین دان فرماندے نے جانور تے انسان دا اگر فرق ہوندا ہے وہ نسب نال نہیں ہوندا ادب نال ہوندا او بولو مرے فرق در آدمی و در حیوان نبوت جز ادب یقین دان بے ادب گرچہ غرق سیم و زرست جل زر بفت دان با پشت خرست جل زر بفت دان با پشت خرست فرماندے نے بے ادب بندہ میں سونے چاندی وچ ڈوبیا ہووے سمجھی کھوتے دے اتے سونے دی چادر پائی ہوئی ہے اویخ دے دی بے ادب گرچہ غرق سیم و زرست جل زر بفت دان با پشت خرست در ادب دادست بات و خدا بر ادب دادست بات و خدا شکر حق مخر غم دنیا فرمایا اگر نبی دی شریعت والا ادب مل جاوے پھر دنیا پاوے تیرے گل ککھ بھی نہ ہوئے شکر کری ساری دولت ہی لب گئی